الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. دن حشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا. او سبحان اللہ. دن حشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا. دن حشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا. اس امت دے گنہگاراں نو اس امت دے گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا. دن حشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا. جتے کول نبیاں نے نا کرنی جتے کول نبیاں نے نا کرنی ساڈے پیر نے اوتے خاں کرنی. کل نبیاں میرے آقا نو کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا. دن حشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا. میں منیا جنت پاؤں سونی پر اس دن اس تے عروج سی. اسی منیے جنت پاؤں سونی پر اس دن اس تے عروج سی. سڑیاراں میرے آقا نے سڑیاراں میرے آقا نے جدوں اودے وچ ڈیرا لا لینا. دن حشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا.
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کی. ذی وقار معزز سامعین و سامعات، ماشاءاللہ میرے تو قبل مبلغ اسلام خطیب پاکستان حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب، دیگر معزز محترم علماء کرام خطابات فرما چکے. اشتہیدی زینت خطیب پاکستان حضرت مولانا زاہد عمران حقانی صاحب خطیب اعظم وہاڑی، دیگر معزز محترم علماء کرام، اللہ سب دا بیان کرنا تو صحباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اج دی اس عظیم و شان عظمت قرآن کانفرنس دے روح رواں محترم جناب بھائی مبشر قاویانہ صاحب، مسجد خطیب مولانا شاکر محمود صاحب، مسجد انتظامیہ معاونین احباب جماعت، اللہ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. خاموشی اختیار قرآن پاک دی ایک آیا مبارکہ تسا احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تحقیق تواڈے واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی بہترین نمونہ ہے، آئیڈیل ہے. آپ دا چلنا بیٹھنا اٹھنا لیٹنا سونا بیدار ہونا، آپ دی فجر پڑھنا ظہر عصر مغرب عشاء تہجد اشراق نماز جنازہ نماز عیدین، نبی پاک دیاں خوشیاں غمیاں، آپ دے لیل و نہار، آپ دا تجارت کرنا، آپ دا اپنے عزیز و اقارب رشتہ داراں ملنا. الغرض نبی پاک علیہ الصلوۃ والسلام دی 63 سالہ زندگی دا ایک ایک لمحہ امت واسطے رہنما اصول نے. جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی آپ دی سیرت نو فالو کر دے، آپ دی سیرت نو کاپی کر دے، آپ دے نقش قدم تے چل دے، اللہ تعالیٰ او دی زندگی دے اندر بہار پیدا کر دیندے، نکھار پیدا کر دیندے. او دی دنیا بھی سبر جاندی ہے، قبر بھی سبر جاندی ہے، آخرت بھی سبر جاندی ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اس وقت میں انشاءاللہ 4 منٹ گفتگو کرنی ہے. اس وقت جس ماحول اور معاشرے کے اندر میں اور تساں زندگی بسر کر رہے ہیں، ساڈے معاشرے کے اندر ہر برائی موجود ہے. مسلمانہ دا معاشرہ ملک پاکستان اسلام دے نام تے حاصل کیتا گیا، جس دے اندر اج ویلنٹائن ڈے منایا گیا. کچھ بدبخت لوگاں نے بے حیائی نو فروغ دین دا منصوبہ غیراں دا تکمیل تے اپنے آپ پہنچایا، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا امتی ہون دے باوجود مسلمان شراب نو عام کر رہے، بدکاری نو عام کر رہے، مجرا بڑھتا جا رہی ہے، موسیقی بڑھتی جا رہی ہے، گانا بجانا فلم ڈرامہ بڑھتا جا رہی ہے. حالانکہ جننے بھی نے وہابی دیوبندی بریلوی کسی بھی مسلک نال تعلق رکھن والے ہر مسلمان دا یہ دعویٰ ہے کہ مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نال پیار ہے، میں نبی پاک دا عقیدت ماننا، میں آپ نال محبت کرنا، آپ دا احترام کرنا، معذرت دینا میری بات دا غصہ نہ کرنا. ہے مسلمان یہ دے کردار کے اندر بے حیائی شامل ہے، مسلمان یہ دے کردار کے اندر مجرا شامل ہے، مسلمان یہ دے کردار کے اندر رشوت شامل ہے، مسلمان یہ دے کردار کے اندر ملاوٹ شامل ہے، مسلمان یہ دے کردار کے اندر سود شامل ہے، مسلمان یہ دے کردار کے اندر دھوکہ شامل ہے، مسلمان یہ دے کردار کے اندر سکی بہن دا حق مارنا شامل، غریب بھراواں تے ظلم کرنا شامل، ماں باپ دی گستاخی کرنا
شامل اور مسلمان تے ہے لیکن کردار مسلمانہ والا نہیں، نبی پاک دا غلام تے ہے کردار نبی پاک دے غلامہ والا نہیں۔ جڑا نبی پاک دی سیرت نو اپنا لیندے مینوں رب اکبر دی قسمے جڑا نبی پاک دی سیرت دے رنگ دے اندر رنگیا جاندے او سمر جاندے او نکھر جاندے او دی زندگی دے اندر بہار آ جاندی ہے او دی زندگی دے اندر نکھار آ جاندے۔ میں ایویں گل نہیں کر دیتی، انشاءاللہ قرآن و سنت دی روشنی دے اندر ایہو چند گزارشات کرنا چاہنا۔ آؤ اگر اپنے معاشرے دے اندر چاہندے ہو بیٹیاں دی عزت محفوظ رہے، اگر چاہندے ہو اس قوم دا جوان اپنی قوم دا علم اور اپنی قوم دا جھنڈا بلند رکھے عزت نل، پھر آؤ اپنی بیٹی نو اپنے بیٹے نو اپنے بھائی نو نبی پاک دی سیرت دیو، انہوں الرحیق المختوم پکڑاؤ، انہوں طبقات ابن سعد پڑھاؤ، انہوں رحمت للعالمین پکڑاؤ، انہوں سیرت ابن حشام پکڑاؤ، او دے ہاتھ دے اندر بخاری پاک دیو، او دے ہاتھ دے اندر مسلم شریف پکڑاؤ، انہوں دسو نبی پاک دی سیرت کیا ہے، نبی پاک نے کن حالات دے اندر آ کر کے معاشرے نو سواریا، معاشرے نو نکھاریا۔ ایک کوئی چیز سی اللہ دی قسم جدی وجہ کر کے بگڑیا ہویا معاشرہ سمریا، وہ میرے محمد پاک دا کردار سی، اور اس کردار نو اپنان والے نکھر گئے سمر گئے، انہاں دی زندگی دے اندر بہار آئی، انہاں دی زندگی دے اندر نکھار آیا۔ لو سنیے اللہ دا قرآن اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں توانوں کوئی نہیں کہنا بار بار درود پاک پڑھو یا سبحان اللہ پڑھو ماشاءاللہ پڑھو، جنی دیر دے تسی بیٹھے ہو تواڈے کولے تے بیٹھنا بھی مشکل ہے تے بولنا تے بہت زیادہ مشکل ہوئے گا۔ بہرحال میں اپنے وقت دے اندر جو چند گزارشات کرنا چاہنا ماں، اللہ دا قرآن اعلان کر رہی ہے، اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ فرمایا سونیا رب دا کرم نہ ہوندا اگر تسی نرم نہ ہوندے، اللہ اللہ سونیا محبوبا اگر تسی نرمیاں نہ کر دے، محبت نہ کر دے، کردار نہ وکھاندے، سیرت دا پیغام نہ دیندے، اے جڑے صحابہ تواڈے قریب آ کر کے بیٹھے نے، سلمان فارس تو چل کے آ کے تواڈے تو قربان ہوندا پیا ہے، صہیب روم تو چل کے آ کے تواڈے تو نثار ہوندا پیا ہے، بلال حبشی تو چل کے آ کے تواڈے تو قربان ہوندا پیا ہے۔ سونیا محبوبہ تواڈی سیرت دے رنگ دی وجہ کر کے، تواڈے کردار دی وجہ کر کے لوگ تواڈے قریب آ کر کے بیٹھے نے۔ کیا رنگ سی نبی پاک دی سیرت دا، اللہ تعالیٰ نے قرآن پاک دے دوسرے مقام تے بیان کیتا، سننا اللہ دا قرآن امام تازہ کر دیا جانا۔ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار، اے رنگ دے سیرت مصطفیٰ دا، والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ توجہ کرنا، غور کرنا، ادھر قرآن پاک دی آیا مبارکہ دے ترجمے تے غور کر دیا جانا۔ فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، دعا کرو اللہ بچے نو صحت عطا فرمائے، اللہ اپنی رحمت فرمائے۔ جی انشاءاللہ نام دینے ہوں تقریر کر لین دے شروع کر لی میں تو جو کرنا۔ حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک انشاءاللہ نام دواں گے بچہ بھی جاگے گا تسی دعا بھی کرو گے اللہ بچے دا شرع صدر فرمائے انہوں دین دا بہت بڑا عالم بڑھائے اللہ وقت دا امام بڑھائے وقت دا محدث بڑھائے ماپیاں نوں بڑے چاہوں دینے ساڑھے بچے پڑھن کامیاب ہون اللہ جنہ دے بچے قرآن پڑھ رہے نے انہاں دے سینے کھول دے یا اللہ سارے انہوں قرآن پاک دے حافظ بنا دے یا اللہ دین دے بہت بڑے عالم بنا دے اللہ دی قسمیں بڑے سعادت دی گل ہے جس دور دے اندر لوگاں کو فیس بک تے ٹائم کوئی نہیں یوٹیوب تے ٹائم کوئی نہیں اس دور دے اندر بچے معصوم اپنے ماپے چھوڑ کر کے بہنا بھرا چھوڑ کر کے قرآن سیکھن واسطے آئے نے یقیناً انہاں نالوں بڑے سعادت مند کوئی نہیں توجہ کرنا میں لمبی بات نہیں کرنا چاہتا توجہ کرنا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم فرمایا محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم والذین معہ ادھر وکھنا فرمایا جڑے میرے پیغمبر دے قریب آگئے میرے پیغمبر دے کوڑ آگئے نبی پاک علیہ السلام دی سیرت دا رنگ جنہ تے چڑھ گیا جڑے میرے پیغمبر دی معیت دے اندر آگئے جڑے نبی پاک دی صحبت دے اندر آگئے جنہ میرے پیغمبر دی سیرت نو پڑھ لیا جنہ میرے پیغمبر دی سیرت دا مطالعہ کر لیا جنہ میرے پیغمبر دے اٹھنے بیٹھنے نو ویکھ لیا جنہ نبی پاک دے چلنے پھرنے نو ویکھ لیا جنہ نبی پاک دے دن تے راتاں ویکھ لیا جنہ نبی پاک دیاں نمازاں تے روزے ویکھ لے جنہ نبی پاک دیاں تہجداں تے اشراق ویکھ لے جنہ میرے پیغمبر دی تجارت ویکھ لی جنہ نبی پاک علیہ السلام دے کول بیٹھ گئے فرمایا والذین معہ انہاں تے میرے پیغمبر علیہ السلام دی سیرت دا رنگ چڑھیا آئے میں قربان جاواں اللہ دی قسم میں کی کراں دل دے ہتھوں مجبور ہاں یہ میرے پیغمبر دی سیرت دا رنگ آیا ابو بکر دے آیا ابو بکر دے صداقت دا تاج پہن گئے اے میرے پیغمبر دی سیرت دا رنگ آیا عمر فاروق دی دستار پہن گئے آیا عثمان میرے پیغمبر دی سیرت دا رنگ شرم و حیا دا پیکر بن گئے اے نبی پاک دی سیرت دا رنگ آیا علی شجاعت دے جرت دے دمگے لے گئے اے میرے پیغمبر دی سیرت دا رنگ آیا کاڑے رنگ والا بلال اللہ اللہ چلدا زمین تے پیراں دا کھڑاک رب دے جنت دے اندر سنائی دیندے اے نبی پاک دی سیرت دا رنگ اللہ دی قسم آیا عبداللہ بن عباس 12 سال دی عمر دے اندر مفسر قرآن بن گئے محمد الرسول اللہ والذین معہ جنت سیرت دا رنگ چڑھ گیا اللہ اللہ تے سب تو پہلا کدے تے نبی پاک دی سیرت دا رنگ چڑھیا او تیندی یاری دا پہلا نمبر جیڑا اج وی روزے دے اندر جندی یاری دا پہلا نمبر جیڑا اج وی روزے دے اندر میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا ابو بکر وہ جگ من گیا سارا ابو بکر مرضی تیرے امام دی گل اڈ لوگ سیدنا صدیق اکبر دے امام دے گل کر دے پہلے بات اللہ کفر دے فتوے لگام دے پہلے قامت کا محبت اظہار کری کل قیامت دا دن ہوئے گا نبی پاک دے سامنے اندے کہہ سکاں گے سونیا جدوں تیرے یارے غار دے بارے لوگ گلاں کر دے سن اسی ادوں بھی تیرے یارے غار دی عظمت دے جھنڈے لہرائے او جنتی یاری دا پہلا نمبر جیڑا اج وی روزے دے اندر میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جنہ جنہ نو حضرت ابو بکر دا نام آندا بولو نا جگ من گیا سارا جگ من گیا سارا ابو بکر جس دم میرے نبی دا دشمن اے زمانہ کا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ جس دم میرے
دا دشمن اے زمانہ دا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چون کے یار نو یار دیتا اللہ چون کے یار نو یار دیتا نالے توڑ دا پہرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا وہ جگ من گیا سارا ابو بکر وہ جندی یاری دا پہلا نمبر اے جیڑا اج وی روزے دے اندر اے میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا ابو بکر قرآن کھول رب دا پڑھ اس غلما بالغار ہجرت لئی آقا نے جنوں کیتا ہے تیار قرآن کھول رب دا پڑھ اس غلما بالغار ہجرت لئی آقا نے جنوں کیتا ہے تیار جدہ دریا کا کھڑکایا ہے وہ جدہ دریا کا کھڑکایا ہے جس بار نبوت چایا ہے میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر اللہ دا قرآن فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا جڑے میرے پیغمبر دی سیرت دے رنگ دے اندر رنگے گئے وہ کافراں واسطے سخت ہو گئے آپس دے اندر نرم ہو گئے کافراں تو نفرت کر دینے آپس دے اندر محبت کر دینے یہ سونے انہاں نو ویکھو گے رکوع کر دے نظر آن گے سجدے کر دے نظر آن گے کادے واسطے اللہ دی رضا دی خاطر وہ جڑے رابطہ نو اٹھ کے ڈکیٹیاں کریا کر دے سن رابطہ نو اٹھ کر کے لوگاں دی عزتاں تار تار کریا کر دے سن نبی پاک دی سیرت دے رنگ دے اندر رنگے گئے نے رابطہ نو اٹھ کے تہجد پڑھن والے بن گئے جڑے لوگاں دی عزتاں دے ڈاکو سن لوگاں دی عزتاں دے محافظ بن گئے اے وی گل میں کولوں نہیں کر دتی اللہ دی قسم اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرماتے نے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء حیثیت مصطفیٰ قرآن بیان کر رہے وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فرمایا لڑدیاں نو جھگڑدیاں نو قتل و غارت کردیاں نو میرے محمد پاک نے آ کے برا برا بنا دیتا انہاں نبی پاک دی سیرت دا رنگ بنایا رنگ دے اندر رنگے گئے نبی پاک دی سیرت دے رنگ دے اندر لو مسند احمد پڑھ لگا وا حضرت ابو امامہ باقری رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما ایک نوجوان ہے میرے پیغمبر دی خدمت دے اندر آ کر کے کہندے ادھر ویکھنا جوانو کثرت دے نال مجمع دے اندر نوجوان تشریف فرما نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولے نوجوان آیا کہن لگا سونیا مینوں زنا دی اجازت دیو میں بدکاری کرنا چاہنا زنا کرنا چاہنا وہ بندہ جدے دل دے اندر دماغ دے اندر شیطان نے خیالات پیدا کر دیتے نے بدکاری کرن دے بے حیائی کرن دے برائی کرن دے اللہ اکبر لینو سکون نہیں آندا جتنی دیر تک کسی دی عزت نہیں برباد کر دیندا اسے
چکر دے اندر ہوندے کوئی موقع ملے کسے دی عزت اتار تار کر دیواں اے ویکھنا سیرت مصطفیٰ دا رنگ پڑھ کے لے جانا اپنیاں چوڑیاں تے دامناں دے اندر سمیٹ کر کے لے جانا اے نوجوان کہندا سونیا مینوں بدکاری دی اجازت دیو نبی پاک دے صحابہ قریب بیٹھے نے کہندے نوجوانا ظالم شرم کر رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے کولوں کیویں دے سوال تے اجازت منگدا پیا اے میرے پیغمبر فرماندے نے میرے صحابیو خاموش ہو جو رحمت کائنات نے اس نوجوان نو اوتھوں اپنے قریب بلا لیا کول بٹھا لیا نبی پاک نے اس جناب غلط سوال کرنے والے نو اپنے قریب بٹھا کر کے امت مبلغہ نو خطیباں نو اماماں نو مدرساں نو علماء نو پیغام دیتے نفرت کرنی ہے تے جرم تو کرنی انسان تو نفرت انسان تو نفرت نہیں کرنی نبی پاک کو نے حالا سوال غلط کیتا ہے لیکن میرے پیغمبر نے قریب اٹھا لیے آپ فرماتے نے جوانا ایک گل دسنا کیا بدکاری اپنی ماں واسطے پسند کریں گا نبی پاک نے گل جوان نو کیتی ہے سمجھا امت نو دیتا ہے اللہ اکبر اللہ رحمت کائنات فرماتے نے جوانا کیا بدکاری اپنی ماں واسطے پسند کریں گا کہتا سونیا میں تواڈے قربان یہ تے میں کدی بھی پسند نہیں کراں گا آپ فرماتے نے کیا بدکاری اپنی بیگن بیٹی واسطے پسند کرے گا کہندا سونے کدی بھی نہیں پسند کراں گا نبی پاک فرماتے نے کیا بدکاری اپنی پھپھو تے خالہ واسطے پسند کرے گا سونے تے میں کدی بھی پسند نہیں کراں گا اے نبی پاک نے اپنا رحمت والا کھاتے اس جوان دے کندھے تے رکھیا آپ فرماتے نے جوانا جتنا تو بدکاری کرنا چاہنے وہی تے کسے دی ماں لگ دی ہے نا وہی تے کسے دی بیگن لگ دی ہے نا وہی تے کسے دی بیٹی لگ دی ہے نا وہی تے کسے دی پھپھو تے خالہ لگ دی ہے نبی پاک دی زبان وچوں جملے نکلے نے نوجوان دی اکھاں وچوں آنسو نکل آئے نے دل دی دنیا بدل گئی ہے اللہ میرے پیغمبر دی سیرت دا رنگ چڑھ گیا ہے اللہ میرے پیغمبر دے کردار دا رنگ چڑھ گیا ہے کیونکہ نبی پاک پیغام لا کر کے آئے قل انما حرم ربی الفواحش ما ظهر منها وما بطن ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة میرے پیغمبر دے پیغام خیال لے کے آئے میرے پیغمبر دے غیرت دا پیغام لا کر کے آئے میرے پیغمبر دے عزت دا پیغام لا کر کے آئے نبی پاک فرماتے نے جوانا دھیان انہیں نبی پاک دی زبان میں جو جملے سنے دیا نظرہ چکیاں رحمت کائنات نے نبوت والے کا تو اٹھا لے آپ فرماتے ہیں اللہم اغفر ذنبہ وتکر قلبہ وحسن فرجہ اللہ ویکھ تیرا بندہ اپنے گناہ تے نادم ہو گیا ہی اللہ ویکھ لے تیرا بندہ اپنی گل تے شرمندہ ہو گیا ہی اللہ میں تیرا پیغمبر دعا کرنے دے گناہ معاف کر دے اللہ ایدی جوانی دی عبادت فرما اللہ ایدی زندگی دی اللہ کو مغفر ذنبہ تکر قلبہ اللہ دا دل پاک دے صاف کر دے اے ویکھنا جوانا آج تو ہی میرے پیغمبر دا کلمہ پڑھے آئے آج وابی ہیں جو بندی ہیں بریلوی ہیں تے نبی پاک دا امتی کلمان ہے کہنا حرمت رسول پر جان بھی قربان ہے غلامی رسول میں موت بھی قبول ہے اپنے کردار تے غور کرنا او در ویکھنا جوان میرے پیغمبر کو اٹھ کے گیا ہے اللہ دی قسم حضرت ابو ماما فرماتے نے نبی پاک دی سیرت دا رنگ ایسا چڑھے اے جوان جب تک زندہ رہے انہیں کدی کسے غیر مارم وال نظرہ اٹھا کر کے نہیں تکیا اللہ اکبر اللہ اس سیرت دے رنگ نے نکھار دیتا سوار دیتا سیرت دے رنگ نے کاش تیرے تے نبی پاک دی سیرت دا رنگ چڑھ گیا ہوندا تے رنگ چڑھیا ہوندا تے تیرے لاہور دی یونیورسٹی دے اندر 20 سالہ بچی اسقاط حمل دے سلسلے دے اندر مر نہ گئی ہوندی اللہ اکبر اللہ اج او مر گئی ہے او دا جڑا جناب بے حیائی کر
کرن والا وہ دل بے وفائی کر کے دوڑ گیا تے بعد دے اندر پکڑیا گیا. پوری دنیا تے پاکستان دا چہرہ گیا. ایسے بدکار لوگ نے جڑے پاکستان دی بدنامی دا سبب بنتے پے نے, مسلمانوں دی بدنامی دا سبب بنتے پے نے. پھر لوگ اللہ دی قسمیں اے انٹرنیٹ تے ایسے ایسے کمنٹ دیندے نے, کہندے نے جویں دا نبی ماد اللہ اوویں دے امتی. اللہ اکبر. حالا میرے پیغمبر تے ایڈی عظمت والے مسلم دی روایت ہے. حضرت ابو سعید فرماتے نے انی کواری لڑکی دے اندر حیا نہیں سی پایا جاندا جنہ نبی پاک دے اندر حیا سی. اج تو نبی پاک دے بارے گلاں غیراں کولوں کروانے اپنے کردار دی وجہ کر کے. تے نبی پاک نے تے تیرے واسطے راتاں نوں اٹھ اٹھ کر کے دعاواں کیتیاں نے, تیرے واسطے تیری بخشش دیاں دعاواں منگیاں نے. امتیا تو بے وفا ہو گئی اپنے پیغمبر نال بے وفائیاں کردا پیا ہے. آ رنگ دے اندر رنگیا جا نبی پاک دے رنگ دے اندر. اللہ اکبر. اللہ قرآن کہندے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. میں شروع دے اندر عرض کیتے نبی پاک دی سیرت دا رنگ نکھار بھی دیندے سوار بھی دیندے. مثال پیش کیتی مسند احمد نندرو نبی پاک دی سیرت دا رنگ نکھار بھی دیندہ گج کے بولو سوار بھی دیندہ. کی خیال ہے نبی پاک کی سیرت اپنانی چاہیے دی تے جڑا آج دن گزر گئے خیر نال آج تے خیر 15 فروری ہوگی 14 فروری ویلنٹائن ڈے بغیرت لوگاں دی نظر دے اندر محبت دا دن ہے لیکن اسلام دی نظر دے اندر بے حیائی دا دن ہے. اذا لم تستحی فصنع ما شئت. جدو حیا مک جائے پھر بندہ جڑی چیزوں جو مرضی نام دے لوے. پھر پاویں شراب دا نام وسکی رکھ لو کوئی اور نام رکھ لو. جدو حیا ہی مک جائے جدو بندہ بے شرم ہو جائے. نبی پاک نے فرمایا حیا تے ایمان دو کٹھیاں چیزاں نے, اگر ایک چیز چلی جائے تے دوسری آپ ہی چلی جاتی ہے. حیا چلا جائے تے ایمان رہندا نہیں. حیا تے ایمان ہے, حیا نہیں تے ایمان بھی نہیں. نبی پاک دی سیرت دا مطالعہ کیجئے, قرآن پڑھیے, حدیث پڑھیے. اللہ دی قسم دین اسلام سارے دا سارا حیا دا پیغام ہے. اللہ بھی حیا والا, اللہ دے رسول بھی بولو یار بس کرا ہے میں لگتا دعا کریے. اللہ بھی حیا والا, اللہ دا رسول بھی, مومن سارے حیا والے. تے حیا والیاں دا انجام بھی حیا والیاں نل, بے حیاواں دا انجام بھی بے حیاواں نل. رب بھی حیا والا, رب دے رسول بھی حیا والے, مومن سارے حیا والے. اذا لم تستحی فصنع ما شئت. جدے اندر حیا کوئی نہیں اللہ دی قسمیں او دے اندر دین کوئی نہیں, ایمان کوئی نہیں. حیا بہت بڑی دولت ہے. اللہ اکبر. اللہ میں انشاءاللہ امتحان جندر نہیں تو نو پاندا آخری گل سنا کے اپنی بات ختم کرا. جنہ تے نبی پاک دی سیرت دا رنگ چڑھیا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم. ایک باری درود پاک پڑھ کے بخاؤ. جناب محمد بی بی آمنہ دا جو لالے ساری دنیا جو بے مثالے. مائی آمنہ دا جو لالے ساری دنیا جو بے مثالے. گل مقدرہ دی کی سناوا, گل مقدرہ دی کی سناوا, آکے گلی ماں میں واری جاواں. سونا مکھڑا سونا مکھڑا سونی چالے ساری دنیا
جو بے مثال مائی آمنہ تاج و لال ساری دنیا جو بے مثال صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے ملیا جنہاں سونے دا ساتھ اکانی صاحب بڑا محبت والا جملہ مکمل ہونے تے نہ تڑپ کے کہنا سبحان اللہ صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے ملیا جنہاں سونے دا ساتھ ستے اج وی آئے ستے اج وی آقا دے نالے ستے اج وی آقا دے نالے ساری دنیا جو بے مثال بی بی آمنہ تاج و لالے ساری دنیا جو بے مثال اللہ اللہ سونے دی سیرت دا رنگ بیان کر لگا ماں کاش میرے تیرے دے رنگ چڑھ گیا ہوندا اللہ کو اکبر تو جو کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام تشریف فرما نبی پاک دا کماڑا جیا کمزور جیا سیابی پھٹے پرانے کپڑے ٹوٹی جتی میرے پیغمبر دے کوڑ بین والا نبی پاک نال محبت کرن والا جدوں بھی آندا آپ دے قریب آ کر کے بیٹھ جاندا نبی پاک اپنے قریب سیابا نال بڑا پیار کریا کر دے اج تو غریب بھرا نال پیار نہیں کردا اج تو غریب بہن دا احترام نہیں کردا اج تو غریب رشتہ دار نال سلام نہیں لیندا اج تو غریب محلے دار نال نہیں ورندا لیکن نبی پاک غریباں نال بڑی محبت کریا کر دے بلکہ نبی پاک دی حدیث پاک آپ علیہ السلام دی زوج محترمہ حضرت عائشہ رضی اللہ تعالی کا بیان کر دیا نے نبی پاک اکثر دعا پڑھیا کر دے اللہم احیینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ میں نو زندہ رکھی غریباں دے اندر اللہ میں نو موت آئے تے غریباں دے اندر اللہ قیامت والے دن اٹھایا جاواں تے میں غریباں دے اندر اللہ کو اکبر اللہ اے نبی پاک دا صحابی آپ دے قریب آ کے بیٹھ جاندا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار محبت دیاں گلاں کریا کردا رنگ کالا جیا غریب بڑا جیا صحابی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن محبت پیار دیاں گلاں پہ کر دے نے آپ فرماندے نے الا تتزوج الا تتزوج او پیاریا شادی کیوں نہیں کر لیندا نکاح کیوں نہیں کر لیندا سونیا میں غریب ہاں میں ماڑا وا میرے نال نکاح کنے کرنا ہے مینوں رشتہ کنے دینا ہے میرے پیغمبر نے پھر جملہ بولیا لا تتزوج صحابی نے وہ جملے دہرائے تیسری مرتبہ نبی پاک نے جملہ بولیا آپ دے صحابی نے پھر جملے دہرائے سونیا میں ماڑا جیا غریب جیا بندہ کمزور جیا بندہ میرے نال نکاح کنے کرنا کنے رشتہ دینے آپ فرماندے نے او پیاریا جا چلا جا مدینے باہر ایک میرا صحابی ہے اپنیاں پیڑیاں دے اندر نے مکان بنائے چودھری قسم دا صحابی زمیندار صحابی جا انہوں میرا سلام کہنا تے پیغام دینا وہ دے کولوں دی بیٹی دا رشتہ منگ لینا بڑا مشہور واقعہ ہے لیکن میں ایک نقطہ بیان کر کے جانا چاہنا ہو سکتے سمیت دے اندر آ گئے یہ صحابی چلا گیا جا کر کے دروازہ کھڑکھڑایا ایسے کر کے صحابی اپنے گھروں باہر آیا کہنے لگیا پیاریا نبی پاک نے تواڈے نام سلام بھیجیے نبی پاک نے تواڈے نام سلام بھیجیے صحابہ تے مقدراں تو صدقے جاواں جنہاں واسطے نبی پاک سلام بھیجن سارا جگ جندے تے سلام بھیجے او صحابی وال نبی پاک اپنے صحابی دے خط سلام بھیجن سلام بھیجی آپ سلام پہنچایا اللہ کو اکبر تے کہن لگے نبی پاک نے ایک پیغام ہی دیتا ہے اپنی بیٹی دا رشتہ مینوں دے چھڈو اچھا رک جا میں گھر مشورہ کر لواں گھر چلے گئے اپنی بیوی نو
جا کے کہنے لگے اللہ اکبر اللہ سونے نے بھیجیا بندہ ایک کالے جے رنگ دا ساڈے تے کولوں رشتہ بیٹی دا منگدا پر بلے نہیں آٹا ڈنگدا دیوی سلام میرے تائی اپنی بیوی نو کہندے انج کر کے ایک نوجوان ہے رنگ کالا جہا غریب بڑا جہا تے نبی پاک دا پیغام لے کے آئے کہندے بیٹی دا رشتہ دے دیو تے بیوی کہندی ہے مینوں ہور تے دراز کوئی نہیں ساڈی بیٹی خوبصورت ہے او دا رنگ کالا ہے اللہ اکبر ہے میاں بیوی ادھر ویکھنا خدا را توجہ کرنا میاں بیوی آپس دے اندر گلاں پہ کردے نے تے ادھر بیٹی نے گلاں سن لیاں ہائے کاش اج دی بیٹی انج دی بن جاندی اللہ اکبر تے کسے بغیرت دی جرت نہ ہوندی پھل لے کے بازار دے اندر نکلدا اللہ اکبر کاش بیٹی دا کردار انج دا بن جاندا تے اج جناب مسلمان نو شرمندگی دا سامنا نہ کرنا پیندا اج باپ دی پگ گلیاں دے اندر نہ رلدی کاش اج دی بیٹی دا کردار انج دا بن جاندا بھراواں دی غیرت گلیاں تک ککھ نہ بندی اللہ اکبر بیٹی بولی غیرت والی بیٹی بولی حیا والی بیٹی بولی اللہ دی قسم اس بیٹی نے دس دتے جدے تے نبی پاک دی سیرت دا رنگ چڑھ جاندا ہے او نکھر جاندا ہے او سنور جاندا ہے تے بیٹی بول کر کے کہندی مولانا بڑا پیارا ترجمہ بیان کیتا اللہ بس کر اماں کون اے گل جان دے گورے تے کالے نہیں ہو کم ایمان دے اسی تے حکم دے پتے نبی سلطان دے گنجائش دی انکار گنجائش ہرگز نائی اللہ اکبر اے بچی کہندی اماں جان میرے مقدرم دے کیا کہنے میرے واسطے رشتے دے انتخاب نبی پاک نے کیتا ہن رشتہ جناب نکاح ہو گیا میرے پیغمبر نے دعا دی تھی اللہ اکبر کائنات دے لوگ نبی پاک دی سیرت دے اس پیغام دے اندروں صحابیات دے عمل دے اندروں ایک گل ثابت ہوندی ہے اللہ اکبر غریبی امیری نہیں ویکھی دی دین ویکھی دا اے کی ویکھی دا اے کی ویکھی دا اے تے اساں کی وینے ہاں بالکل نہیں ویندے سکی بھتیجی عالم دین حافظہ قاریہ تہجد گزار پاپردہ سکا چاچا رشتہ لین واسطے تیار نہیں کیوں کہ برا ٹرک بھر کے جیزدہ نہیں دے سکتا فرنیچر نہیں دے سکتا بھتیجے دیاں چاچا فرمائشاں پوریاں نہیں کر سکتا تایا رشتہ لین واسطے تیار نہیں کیا اسی مسلمان کیا ساڑھے تے سیرت دا رنگ چڑھے ہیں حالا نبی پاک نے فرمایا تنکح المرأۃ لاربعین ولمالہا ولجمالہا ولحسبہا ولدینہا عورت دے نال نکاح چار چیزاں دی وجہ کر کے کیتا جاندا ہے او دا مال ویکھ کے او دا جمال ویکھ کر کے او دا حسب نسب ویکھ کر کے او دا دین ویکھ کر کے نبی پاک فرماتے ہیں چاراں چیزاں جو انتخاب کرنا ہوئے تے دین دا انتخاب کرنا چاہیے اساں دنیا دا انتخاب کیتا ساڈے گھر دے اندر دنیا آ گئی ایماندار نے دسو گندم بیجی ہوئے تے کدی مکئی اگی تے اساں بیجی گندم ہے تے مکئی کتھوں اگنی ہے یا مکئی بیجی ہے تے گندم کتھوں اگنی ہے اسی گھر دے اندر لیاندی دنیا تے حافظ قرآن کتھوں پیدا ہونے نے ٹک ٹاکر ہی پیدا ہونے نے فیس بکی پیدا ہونے نے مجرے تے شکین ہی پیدا ہونے نے بابے ہوری روندے پھر دے نے ماں روندی پھر دیئے ساڑھے گھر دے اندر پورے ٹبر چوں نماز کوئی نہیں پڑھتا بزرگو نماز کیویں پڑھن تسی انتخاب دنیا دا کیتا جے گھر دنیا لے کر کے آئے جے رشتہ کر لگیاں انتخاب کر لگیاں دین دا انتخاب کیتا ہوندا نسلاں دے اندر دین منتقل ہو جاتا کیسا رنگ چڑھے نبی پاک دی سیرت دا ساڑھے تے الٹا رنگ چڑھ گیا ہے
اور نبی پاک دی سیرت تے ایسی ہے. ایک عورت آئی کہندی سونیا میں اپنا آپ تانوں ہی بھگ کرنی ہاں. میرے آقا فرماندے نے میں نکاح دا خواہش مند نہیں. ایک صحابی کول بیٹھا ہے کہندا سونیا میرا کر دیو. آپ فرماندے نے کچھ پلے آئی سونیا کچھ بھی کوئی نہیں. فرمایا لوہے دی انگوٹھی ہے. کہندا جی لبن گیا لوہے دی انگوٹھی بھی نہیں لبھی. نبی پاک فرماندے نے قرآن یاد ہی سونیا فلاں فلاں سورتاں یاد نے. نبی پاک فرماتے نے تو قرآن پاک دیاں سورتاں اینو یاد کرا دی انہاں سورتاں دے وجہ تیرا میں حق مہر مقرر کر دیتا ہے. آج اسی اس چکر دے اندر انہاں منڈا ملازمت کرے کو نوکری لگے اس عمر دے اندر سر دے وال جھڑ جاندے نے 40-45 سالاں دا ہو جاندے پھر نکاح کرنے ہاں. اللہ دی قسم ایہو وجہ ہے زنا عام ہو گیا نکاح کم ہو گیا. معاشرے دے اندر برائی بڑھتی جا رہی ہے. حالا حدیث پاک دے اندر آندا ہے جدوں بچہ بچی جوان ہو جائے فوراً نکاح کر دیو. ساڈا عجیب مسئلہ ہے ہلے تک جی منڈا پڑھ رہے ہیں PhD کر رہے ہیں وکالت کر رہے ہیں فلاں کورس کر رہے ہیں بیٹی جناب ہلے تک پڑھتی پئی ہے وہ پڑھن پہ لیکن حیات تے بچاؤ انہاں دا دین تے بچاؤ ایمان تے بچاؤ. جس دور دے اندر جی رہے ہیں اس دور دے اندر عزت نو بچانا بڑا مشکل ہو گیا ہے. عزت نو بچانا بڑا مشکل ہو گیا ہے. اللہ دی قسم شیطان نے گرد گھیرا تنگ کر دیتا ہے. برائی دے دروازے کھلے نے یوٹیوب دی شکل دے اندر فیس بک دی شکل دے اندر انٹرنیٹ دی شکل دے اندر اے جڑے کالج یونیورسٹیاں دے اندر مخلوط تعلیم دی شکل دے اندر بے حیائی دے اڈے موجود نے. جب تک اپنے بیٹے اپنی بیٹی نو حیا نہیں دیواں گے معاشرے دے اندر خیر نہیں آئے گی برکت نہیں آئے گی. جنی دیر تک میرے تیرے معاشرے دے اندر سیرت دا رنگ کردار نظر نہیں آئے گا معاشرہ نہیں سنورے گا. مدینے دی ریاست ایویں نہیں سی بنی اوتھے غریب امیر دی کوئی تمیز نہیں سی. اسلام دی بنیاد تے فیصلے ہوندے سن کردار دی بنیاد تے فیصلے ہوندے سن. میں تقریر کراں 2-4 گھنٹے بھی کراں اللہ دی قسم اس ٹاپک تے بڑیاں ساریاں مثالاں بڑیاں ساریاں قرآن پاک دی آیتاں لیکن پیغام اتنا ہی کافی ہے. اور میرے بھائیو اج دی عظمت قرآن کانفرنس دا پیغام جے اپنے کرام دے اندر نبی پاک دی سیرت دا رنگ لے کے آؤ. اج تو بعد بہتا نہیں اوے نبی پاک دے امتیو بہتا نہیں تے بخاری دی کو ابواب المناقب کھول کے نبی پاک دی سیرت اپنے بچیاں نو پڑھا دیو. نبی پاک دے صحابہ دی آپ دی صحابیات دی سیرت اپنیاں بیٹیاں بہناں نو پڑھا دیو. اج ایک بیٹی سمر جائے گی ایک بیٹا سمر جائے گا دین منتقل ہو جائے گا نسلاں دے اندر. ورنہ تھوڑا بہتا جڑا دین موجود ہے نظر نہیں آئے گا ساڈے گھراں دے اندر. اج گھراں دے گھر بے پردہ گھراں دے گھر بے نماز او دی وجہ ہے اسی اپنے گھر دے اندر دین دا انتخاب نہیں کر سکے. اللہ کتاب و سنت دے مطابق سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوایا الحمدللہ رب العالمین. ایک تو احباب تھوڑی دیر تشریف رکھیں کھانے کا سب بھائیوں کے لیے انتظام ہے. آپ ایسے ہی صفوں میں بیٹھ جائیں تو ابھی 1-2 منٹ میں آپ سب بھائیوں کو یہاں کھانا مل جائے گا.